قصيدة بابا الشير شاه من سكارة نفر اور سيد پیر غلام سكر شاه پاک محفل لج بالا دی حاضری ڈیوٹی سرکار دی اور یہ پارٹی گجرانوالے تو جناب جو حاضر جو کہ ہر سال سرکار دی حاضری واسطے پہنچدے نے سید پیر زاہد علی شاہ صاحب اور بھائی صاحب مائی ملنگڑی بالی جٹی اور مشہور سسی والے اور اس طرح بڑی محبت نال پیار نال محفل سنو اور اے دوست دی بار کھڑی اتھے ہاتھ بیٹھ جو کڑیاں سنیاں دریا وچ چن کھڑے نہ کی مقصد ہے بیٹھ جو اگر دری تے جگہ نہ ملے پھر پچھو کھڑو جانا تو سرکار دی حاضری دے وچ حاضر ہاں اپ سب تو پہلا تعریف اس واسطے ہوں اللہ شریف جی دے قبضے دے وچ کل کائنات جدے حکم تو بغیر پتہ بھی نہیں ہلدا بسم اللہ کریں Thank you.